بھنورا ذات صفات اندر کدی کلی نوں کنڈ نہیں کردا، تے بھاویں نوریاں دا سردار ہووے، اوہدی تلی نوں کنڈ نہیں کردا۔ تے منن والا عاشق غوث تائیں کسے ولی نوں کنڈ نہیں کردا۔ اکو شرط اے، خون حلال ہووے، بندہ علی نوں کنڈ نہیں کردا۔ جیہڑا مٹھا بولے، بھاویں گھر جا کے بولے، جیہڑا میرے سامنے بولے، گج وج کے بولے، تاکہ پتہ لگے صحابہ تے اہل بیت دا محب بیٹھا ہے۔ ہووے بھنورا ذات صفات اندر نسلی ہووے، کدی کلی نوں کنڈ نہیں کردا، تے بھاویں نوریاں دا سردار ہووے، اوہدی تلی نوں کنڈ نہیں کردا۔ تے منن والا عاشق غوث تائیں کسے ولی نوں کنڈ نہیں کردا۔ اکو شرط اے، خون حلال ہووے، بندہ علی نوں کنڈ نہیں کردا۔ پنج تن نعرہ، پنج تن دے نام دا 1.25 لکھ نعرہ، میرے نبی دے صحابہ دے نام دا پنج تن نعرہ، پنج تنی 1.25 لکھ نعرہ، 1.25 لکھ نعرہ، 1.25 لکھ نعرہ، 1.25 لکھ نعرہ۔ اسی مجرم ہاں، اسی مجرم ہاں، گل صاف کریندے پئے ہاں، کل بدیاں تے کل جرماں دا اعتراف کریندے پئے ہاں۔ آئی فوراً آواز مدینے توں، انصاف کریندے پئے ہاں۔ ساڈی آل دا جو وی نوکر ہے، اوہنوں معاف کریندے پئے ہاں۔ پنج تن نعرہ بناوے، پنج تن 1.25 لکھ نعرہ میرے نبی دے صحابہ دی گواہی دا کہ علی ساڈے سامنے مولا پڑھیا ہے۔ پنج تن نعرہ، پنج تنی جتنا پاک ماں دا دودھ پیتا ہے، آواز سارے شہر جاوے، پتہ لگے چنگیاں ماواں دے چنگے پتر بیٹھے نیں۔ پنج تن نعرہ، پنج تنی 1.25 لکھ نعرہ۔ لکھ نعرہ، 1.25 لکھ نعرہ۔ اللہ خیر فرمائے، اللہ برکت عطا فرمائے، اللہ وسدا رکھے۔ وما علی الا البلاغ۔